جو مینو طور طریقہ دسیا سو آتے کیتی سو امداد ایڈا صاحب لکھاری ادب دہا میری سنیے جے فریاد شہری دا رنگ ڈنگ دسیا سو راسی مردیا تائی یاد جنگا اوپر میں نام مشہور معروف ہے وفات تک امر استاد ہر کہنو تنگ کرے لائے اے بھی عادت چھوڑ دے ہر کہنو تنگ کرے لائے اے بھی عادت چھوڑ دے غریباں نال جنگ کرے لائے اے بھی عادت چھوڑ دے تیتے غربت ساتھ بہوئے کہے ہی ملنے آمنا کچے کوٹھے رنگ کرے لائے اے بھی عادت چھوڑ دے تیتے ساتھ غربت بہوئے کہے ملنے آمنا کچے کوٹھے رنگ کرے لائے اے بھی عادت چھوڑ دے اے آن محمد اختر فات اور سٹیج سے تشریف لے آ رہے ہیں عبدالغفور غفور صاحب عبدالغفور حق کس کائنات جائے نہیں ہو اندی ہے رئیت مخالف ہے او شالا تاج کی ناندہ لے نہیں جڑا حال غفور کائنات دائے نیڑے شاید قیامت ہے نہیں اسرب بھی چھپری چکاک چھیک لے ہونے محتاب تے بندے حق چھیک لے ہونے ٹھاک باز میری غریبی تو ڈار گئے جاندی باقی ہتھاں چو ہاتھ چھیک لے ہونے اور تو آٹے سامنے تشریف لے آ رہے ہیں محمد حسین محتاب آج جائتے زر جاگیر محتابے او تا ہر کوئی سجون تے سائیں ہے آج جائتے زر جاگیر محتابے او تا ہر کوئی سجون تے سائیں ہے بین لالچ دے کتھے پیار پریتاں آج ہر کوئی مطلب تائیں ہے اے مفلس نادار تے اجڑ گیاں دی کدا سندا گان صدائی ہے یا پے کوڑ تے بجدے چھٹدے ہیں گیا وقت انصاف کی دائی ہے میرا دعوی دل بر تینو یادم سن بیلا خیر وقت وفا دے جڑے دے چودھاروں گل پمنن تپتے جولے تلخ ہوا دے پاک ادا لگ سن محتاب رانوں ہر جائز نجائز سزا دے جدا ہولوڑا ڈوارش تے اپڑ پائے میرے ٹوٹے ہوئے حرف دعا دے ہاتھ ہاتھے رکھ لو آج میں دسواں سنی زندگی دے حالات اے محتاب تو ظالمہ کھس لئی آئی مغرب دے ٹائم خیرات سکھ چین بیمار دے ختم تھے ڈئی ہنجواں دی سوغات بڑی اوکھی خاک تے نبدی پئی ای اللہ راسیاں دی ہر رات اللہ اس تمہیں اور زیادہ دیوی مینو کوئی نے دل بر ساڑے ایک اک سمجھ کے اپنیاں گلیاں دا جی میں دل لے ڈھول لداڑے ایکا منت محتاب کرندہ ہے جو پرا چھوڑ پرائی جئی داڑے پانی سوک ویندن اتھے گھڑیاں دے جتھے ہونی نیت کڑکار دل تیرے جائی کہنو کدی شان نہ دے سی کاغذ دے ضمیرانو ایمان نہ دے سی پرچم تو محبت دا میرے ہاتھ ذرا دے
مر ویسی وفادار علم ڈان نہ دیسی اور تشریف لے آندے جعفر حسین جعفر صاحب جتنا ہسنا ہی نہیں جب بھائی مومن علاقے دے بندے بیٹھے ہو سب تو پہلے اہل بیت دی تعریف وچ ایک دو قطعے ہونے چاہیے جے حب نہیں ہے دردی دور نال میں سوخت صاحب دا پہلا شاگرد ہاں ضلع خانے وال دی پہچان جے حب نہیں ہے دردی ایمان کیا ہے لکھاں کلمے پڑھے مسلمان کیا ہے اور لکھاں کلمے پڑھے مسلمان کیا ہے جے من کن تمالات شک کے کسے نو نصیب استے جعفر ارمان کیا نعرہ حیدری ایک علی دی شان دا کتا نہ آکھے لگ کہیں دے ہن منکر ہزاراں نہ آکھے لگ کہیں دے ہن منکر ہزاراں یا منگیا علی تو ہنڈیاں قداراں یا منگیا علی تو ہنڈیاں قطاراں اور نعرہ لات گج کے علی دے ملنگات کمپنیاں ویکھے خیبرتیاں دیوار ہندو کے ماحول اور جعفر دی بھاویں رضا بن کے آون یہ ماج قطع نہیں بچا سکتی اور جعفر دی بھاویں رضا بن کے آون دکھیاں دے بانے قضا بن کے آون اور سونا تو صدران دے اس خانے کعبے میری پارو بے شک خدا بن کے آون دوڑا ہے جی نوی نوی عید آندی پئی ہے اور مینوں سال پسالی رب اکبر ہوندی کیوں نہیں عید نصیب ایسا سجان دی جتنی سکھ رکھیے ہند نتنے درد قریب ہر عید تے وین اللہ راسی دے انج لکھیا لیک عجیب ادو جعفر ڈائی مار کے روندا ہے ادو ہسدن ویکھ رکیب خطا اور کدی ہوتی ساڈی ٹھوس پنجابی کدی ہوتی ساڈی سانجی دکاتا دو قدمان دی جالا نہ ایڈا کوئی پاتا جے جداد الفت دی سانجی ہے جعفر جو استا بھی آتا تے میرا بھی آتا الوداعی دبان ہو بھی الوداع میں بے کاستا تون کیڑے شہر قیام ہوسی تو خوش وقت دل بر وطنا تے مظلوم دا چین حرام ہوسی تے جدا ٹر ویسا تیری نگری چوں مڑ گھر گھر شکوا عام ہوسی اگر دیجر سجنا سٹ گتے آئی شال خیر دی جعفر شام جہاں بھی اکتر جگر ساڑ چھوڑن تھکے ہوئے پیرندے آندے پار ساڑ چھوڑن اور مظہر ہوندی نفرت دے بامبر جو بھڑکن غریباں دے ککھاں دے گھر ساڑ چھوڑن تشریف لے آندے نے محمد صدیق سادھو صاحب اچھا دوستو میزبان ہوون دے ناتے نال مختصر جی گل اساں چھوڑ کے شہرت حاتم دی مجبورن کا ساتھ آیا تاجر اساں چھوڑ کے شہرت حاتم دی مجبورن کا ساتھ آیا ہائی دل وچ شوق وفا ملسی تائیں ہر دروان کھڑکایا فرمان حاتم چکاسا بنیا سادو دا ظلم کمایا مینوں ببریاں چڑندیا ڈھیر لگ گئی اس جھڑکا نال اٹھایا وقت ہوئے تو غم نہیں ہوندا اساں سن کے شہرت حاتم دی مجبورن کا ساتھ آیا ہائی دل
شوق وفا ملسی تائیں ہر دروازہ کھڑکایا ارمان حاتم چکاسا بنیا سادو انجدا ظلم کمایا مینوں ببریاں چن دیا ڈھل لگ گئی اس جھڑکا نال اٹھایا وقت ہووی تو غم نہیں ہوندا دکھ رونیا ختم نہیں ہوندا چڑھا کے کوٹھے تے پوڑی چھکڑی اے سادو سجنا دا کام نہیں ہوندا میں ہوں جس شہر نو دعوت دے رہی ہوں وہ تعارف دا محتاج نہیں بلکہ اس دے تعارف واسطے اتنا ہی کافی ہے کہ انہاں کمر توجہ نہ کرنی اسا خاک تے سوندیا وطنا تہاڈا میزبان تشریف لیا رہا ہے سیکٹری غلام باز کمر کتال پوری سیکٹری صاحب بندہ جان بالکل بالکل حاضر صرف بھائی اسی طرح دسیں پہ بھی کہڑا کہڑا بندہ آیا ہے اور مشاعرہ کو نہیں صرف تعارف ہے ایک دوڑا ات سوختہ سے مرتاج سے مڑ ارشاد سے نہایت توجہ بھائی توجہ چٹے ہو گئے ہیں تواڈے روسیاں وچ توڑے ہون تا راضی تھی پاؤ دیدار دیاں تسیاں اکھیاں نو ہکے واری ڈھول دسی پاؤ تے جڑے راہ تو جان کے بھلیا ہاں اس راہ تے موڑ پرتی پاؤ تے میری توبہ رسن نہ موڑ دے سائیں سے واری کمر منی پاؤ سانگ میں فرمایا جی سانگ سنگیاں نال وکھیندا ہے ساڈے سنگتی کہندا سنگ کر گئے دل لاتائی موت خرید لوی وے ایڈا دل مظلوم دا تنگ کر گئے جتھے جے منظر ہے قسمت اکھیاں تے دل دی جنگ کر گئے ونج وسے غیر دے رنگ پور وچ سنیا کمر غریب دا جنگ کر گئے